رحم الله من قرأ الفاتحة. بسم الله الرحمن الرحيم، الحمد لله الرحمن الرحيم، إياك نعبد وإياك نستعين، اللهم اهدنا كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في حوضه الصعود وفي كل سنة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا واحدا دعوت سكنه والزكاة وما تمديه فيها برحمتك يا ارحم الراحمين. الهي قلبي مهجوب ونفسي مهجوب وعقلي مغلوب وطاعتي قليل ومصيتي كثير ولساني مقر بالذنوب فكيف حيلتي يا ستار العيوب ويا علام الغيوب يا كاشف القلوب اغفر ذنبي كلها بحرمة محمد وآل محمد يا غفار يا غفار يا غفار برحمتك يا ارحم الراحمين. بل انت الصلوات پڑھو نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ حیدری بلندر صلوات اللہم صلی اللہ محمد. دعا ہے مالک کائنات جمیع حاضرین دا ٹرایا قبول فرماوے، مالک کائنات جمیع حاضرین دے گناہ معاف فرما، انہاں دے بزرگاں دے گناہ معاف فرما، انہاں دے اقربا دے رشتہ داراں دے گناہ معاف فرما، عظمت والا اللہ غریب مومنین دی غربت دور فرما، بے روزگار مومنین کو بعزت روزگار نصیب فرما، مقروض مومنین کو قرضہ تو نجات عطا فرما، بے اولاد مومنین کو نیک نرینہ اولاد عطا فرما. عظمت والا اللہ جو مومن علی دی محبت رکھنا لے اس دنیا تو چلے گئے درجات جنت بلند فرما، عظمت والا اللہ سارے بزرگاں دے درجات جنت بلند فرما، مظلوم کربلا دی شفاعت نصیب فرما، کائنات دی حجت ظہور فرما، مولا دے نور نال کائنات کو منور فرما، جمیع عزاداراں کو مظلوم کربلا دی زواری حج بیت اللہ دی سعادت نصیب فرما. عظمت والا اللہ جڑے مومن سکھ دن جناب رباب دی خالی جھولی دا واسطہ انہاں دیاں جھولیاں آباد فرما. جمیع عزاداراں کو عرضی سماوی دکھاں تکلیفاں پریشانیاں تو محفوظ فرما، حادثات زمانہ تو محفوظ فرما. عظمت والا اللہ دعائیں قبول کر کے احسان عظیم فرما. ربنا آتینا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار. اللہم صلی علی محمد و آل محمد. دعائیں دی قبولیت واسطے باواز بلند صلوات. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. بل أنت الصلوات صلوات دا پڑھنا بہت وڈی عبادت ہے، مل کے بلند آواز نال صلوات الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی النبی امی الکرشی الابدہی المکی المدنی صاحب الوقار وسکینہ المدفون بعرض المدینہ الرسول المسدد والمصطفی الامجد والمحمود الاحمد محبوب الہ
چند صلوات الذي كان المراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين وأدنى مقامه وقال كنت نبيا مقدس کتاباں اللہ نے گھرانے دا قصیدہ بنا کریں پھیری ہیں وفی القرآن لانہ وما ارسلناک الا رحمتا للعالمین اما بعد فقد فقال اللہ وتعالى في كتابه المحكم وكتابه المتقن بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام بآواز بلند صلوات دوستو بزرگو بھائیو دین بناون والا ہے اللہ توجہ خوش نصیب ہیں مذہب شیعہ دا افتخار ہے جو مذہب شیعہ دی بنیاد یا اللہ دا قرآن ہے یا 14 دا فرمان ہے تے لکھاں احسان ان اس کریم خالق دے کریم مالک دے پوری زندگی سر سجدے چ رہوے اس نعمت دا شکر ادا نہیں ہو سکدا کہ جے اللہ نے ساکوں سارا تو پہلے انسان بنائے توجہ بھجن کوئی ہور مخلوق بناوے ہا بنا سکدا ہا انکار نہیں جرات نہیں توجہ لکھاں احسان اینو کریم خالق دے جیسا کوئی انسان بنائے وط اشرف المخلوقات بنائے پیارے نبی دا امتی بنائے علی دی ریت بنائیے حسین دا آزادار بنائے جڑے توجہ چ بیٹھے ہو بجن دین بناون والا بولو کون اللہ اے میرے جملے نہیں استاد العلماء قبلہ محمد یار شاہ پڑھتے رہتے ہیں دین بناونا بناون والا اللہ گھناون والا جبرائیل امین اللہ دین کو پھیلاون والا محمد الرسول اللہ اگر فرمینی ہیں دین دی قیامت تک تبلیغ ترویج اشاعت اور حفاظت کرنا علی دے یارہاں پتر بے عیب پتر ہو جج اللہ دین بناونا خدا دا کم ہے گھناونا جبریل دا کم ہے پھیلاونا رسول دا کم ہے ان دی حفاظت کرنا علی دے یارہ پتران دا کم ہے بھائی جن سلسلہ نبوت دے بعد سلسلہ ہدایت نہیں مکا سلسلہ نبوت مکا ہے سلسلہ ہدایت نہیں مکا اللہ نے سلسلہ ہدایت امامت شروع کیتا ہے جس دا پہلا علی تے آخری امام زمانہ بارہ نائب عالمین دے رسول دے امام بناونا توجہ امام بناونا بولو اے لوگاں دا کم ہے یا اللہ دا کم ہے جی میں روئے زمین دے لوگ
اکٹھے ہو ونجن جو اساں ایک اپنا نبی چا بنو اپنے علاقے دا بنا لے سن، جی میں روئے زمین دے لوگ مل کے ایک نبی نہیں بنا سکتے، ایویں روئے زمین دے لوگ مل کے امام نہیں بنا سکتے۔ اے عہدہ امامت عطا کرنا اے کائنات دے خالق دا کام ہے۔ امام دے کچھ شرائط ہیں، امام عادل ہوئے، امام سید ہوئے، امام واسطے معصوم ہونا ضروری۔ توجہ، کائنات چیو جی کوئی عالم نہ ہوئے جو پوری دنیا آ کریں پوچھے علم دی بھیک منگے، جے کو اللہ امام بناوے او کہیں دے بوہے تے نہ منے۔ علم لدنی دا مالک ہونا، دنیا دے کالجاں چ نہ پڑھے یونیورسٹی الہی دا تعلیم یافتہ ہوئے۔ الامام و امامن ولو کان سبیا، جڑا بچپن چ ماں دی گود چ بہ کے لوہے محفوظ دا مطالعہ کرے اکو مذہب شیعہ چ امام آدے۔ امام بناونا مخلوق دا کم نہیں، جے کو مخلوق بنے سی او مخلوق جیاں ہو سی، جے کو اللہ بنے سی مخلوق دے بنائے ہوئے تے اللہ دے بنائے ہوئے دے معیار جتنا فرق تا ضرور ہو سی جتنا اللہ اور مخلوق دا فرق آئے۔ آؤ جی بسم اللہ صلوات پڑھو قبلہ دی آمد تے، اللہم صلی علی محمد و آل۔ معصوم ہونا، صاحب عصمت ہونا، الامام و امامن ولو کان سبیا، امام امام ہو گئے بھاویں ماں دی گود چ کیوں نہ ہوئے، امام بناونا خالق دا کم ہے نہ کہ مخلوق دا کم ہے۔ اے ساڈی قوم کو افتخار فخر ہے، اساں انہاں نو ہادی منے جنہاں کو اللہ نے ہادی بنا کر بھیجے۔ ہر کسے کو اساں نہیں بننا امام، اسے نو ہادی مننا سے جس دا دل بے شرط امامت واسطے۔ نس نس دا مانا کیا ہے کہ معین اللہ کرے تے اعلان رسول اللہ کرے۔ امام بناونا، نبی بناونا کائنات دے خالق دا کم ہے۔ بھائی جان معصوم بندا کیویں ہے؟ توجہ، اور اس دی قرآن مجید وچ مقدس نص بھی گواہ ہے کہ اللہ دی ذات نے حضرت ابراہیم کو فرمایا، کالا انی جعلک للناس اماما، میرے ابراہیم میں تے کن لوگاں دا امام بنائے ہے۔ تو امام بناونا خالق دا کم ہے نہ کہ مخلوق دا۔ معصوم بندا کیویں ہے؟ قرآن مجید وچ سورہ رحمان وچ اللہ دی ذات نے فرمایا، مرج البحرین یلتقیان، میں اللہ نے دو دریا چلائیں، توجہ، بینہما برزخ لا یبغیان، انہیں دو دریاواں دے درمیان ایک حد فاصل ہے، جدا او فاصلہ ہٹے تے دو دریا مل دین، یخرج منہما اللؤلؤ والمرجان، تے دو موتی پیدا تھینن، ایک دا نام لولو ہے، بے دا نام مرجان ہے۔ چند سال پہلے انٹرنیٹ تے ٹی وی تے دکھایا گئے دو دریا دکھائے گئے، ایک خاکی ہے ایک نیل ہے، تے لکھن تلے سبحان اللہ، جی اوہ دریا ہیں جڑے سورت رحمان وچ پین ٹھاٹھا مرے دے۔ دیکھو اللہ دی قدرت، جنہ دو پانی کو اللہ ملن نہیں، توجہ ہے میرے پاس ہے، اے اللہ انہ دو دریاواں کو نہیں پیا ملن دیندا۔ میں آدھا مسلمان، اللہ واسطے کوئی مشکل نہیں دو دریاواں دے پانی کو جدا رکھنا، ملن نہ دیونا، اے اللہ دی شان نہیں، او تا ایڈا اعلی کل شان قدیر ہے، جڑا انتے دے اندر ہی دو پانی کو نہیں ملن دیندا، او ایڈا طاقتور بادشاہ ہے۔ ہاں تیرے شیوے امام نے یہ دلیل دیتی ہے، جنہ دہریہ پوچھن آیا، ہاں جو اپنے خالق ہومن دی دلیل دیو، نہ میں حدیث سنسا، نہ میں قرآن دی آیا سنسا، میں کو میرے عقل دے مطابق، تا تیرے چھے میں سے انہیں فرمایا، اے انڈا ڈٹھے جی مولا ڈٹھے، فرمیندہ نہیں دے جو دو پانی ہن، ہاں ایک سفید پانی ہے، بیا زرتی نما پانی ہے، ہے جیڑا زرتی کو نہ سفیدی تے غالے باون دے وے، نہ سفیدی کو زرتی تے غالے باون دے وے، اوہ تا جعفر صادق دا خدا ہے۔ جڑا ایک ظرف دو طاقتاں کو دو پانیاں کو جدا جدا رکھے، اسی طاقت دا نام خدا ہے۔
او ذرا مفسرین اہل بیت کو پوچھتے ہیں بے اللہ نے جڑا فرمائے مرج البحرین جل تکیان، مفسرین اہل بیت نے لکھے اے جڑے سورہ رحمان دے اندر دو دریا ٹھاٹھا پے مرینن، سرکار اس ویلے جڑے اللہ دی ذات نے ذکر کیتے مرج البحرین جل تکیان، میں اللہ نے دو دریا چلائیں، مفسرین اہل بیت نے لکھے ان دو دریاواں تو مراد ایک دریائے امامت بھی بحر عصمت ہے، بحر امامت دا نام علی ہے، بحر عصمت دا نام فاطمہ ہے، جے درمیان اچ حد فاصل پاک پیغمبر دی ذات ہیں، جدا فاصلہ ہٹے تے دوویں دریا آپس اچ ملن، یخرج منہما اللؤلؤ والمرجان، تے دو موتی پیدا تھین، ایک موتی دا نام حسن ہے، بے موتی دا نام حسین ہے، امام واسطے شجاع ہونا بہادر ہونا بہت ضروری، اشیاء الناس ہوئے خلیل نحوی، نحو دے قانون لکھدا عرب دا بڑا مشہور نحوی ہے خلیل، آخری عمر اچ علی دے دروازے تے آئے، عاشق علی تھے، وت جلے باوے تے وتی ذکر کر باوے، ایڈے عالم ہی ہونے جویں کائنات اچ علی عالم بن کرے آئے، گروپ ایک ملن آیا کہہ رہے ہیں آدن وجہ کیڑی ہے تو عاشق تبھی تا گھبراتیاں تا نہیں پہ جانا، عاشق علی کیویں تھائیں، آدھے میرا کام ہے ہر زبان دے قانون لکھنا، خصوصاً عربی ناب دے قانون لکھنا، والے میں ڈٹھے دنیا دا ہر کلام کہیں نہ کہیں قانون دا محتاج نظر آندے، فقط علی دا کلام ہے جس دا قانون محتاج نظر آندے، علی جو بلیندے وہ قانون بندے، اللہ اکبر، ایو جہادی کسے کو نصیب نہیں ہوئے، امام وہ ہوندے جڑا ملائکہ دا بھی استاد ہوندے، جن کو مل آلہ دے ملک آ کے درس بندگی سکھ دین، سن دے ہو بچپن کو جو علی جبریل دا استاد ہے، توجہ دسا نہ چاہ جو کدا علی جبریل دا استاد بنے، جو تبھی تا گھبرے نہ بیٹھے ہون، ایک دن جبریل آئے بیٹھے پاک پیغمبر دی خدمت اچ، کائنات دا پاک رسول اکٹھے جبریل دے ہم کلام، جو دروازے والے پاسے اچانک نگاہ نبوت اٹھیے تو کائنات دا امیر علی ولی اندر دروازے کو داخل تھائے، نگاہ نبوت اٹھیے چہرہ امامت دے پاسے تھکے تو نہیں بیٹھے، مسکرا کے فرمینے جبریل اتارف حاضا این جوان کو جان دیں، اجے سرکار ایک میں کیویں نہ جانا، میں ایک میں جاننا جو کوئی نہ جاندا ہوے، اے تا میرا استاد پیا ہے، جبریل علی تے دا کیویں استاد ہے، اللہ دا نبی جے اللہ دی ذات نے میں کو خلق فرمائے، میرے جے اپنے مقدس روح پھوکی ہے، آواز قدرت ہے یا جبریل من انت و من انا، اے دس تو کون ہے تے میں کون ہاں، میں جواب دیتا ہے انتا انتا و انا انا، تو ہیں میں، دوجی دفعہ آواز اچ کچھ سختی ہے، واتی جواب میں وہ دیتا ہے، تیسری مرتبہ جو حق لائی ہے جو دس تو کون ہے تے میں کون ہوں، یہ سامنے کائنات دا امیر علی ولی ہے، ادے جبریل تے کو نہیں علم جو کائنات دے خالق نال پیئے کلام کریں دا، تو آک انت ربی الجلیل انا عبدک ذلیل و اسمی جبریل، تو میرا رب جلیل ہے، میں تیرا بندہ ذلیل ہاں، میرا نام جبریل ہے، پہلا سبق جبریل کو جڑا علی دیتا ہے جو آک تو میرا رب جلیل ہے، آج جڑے سٹے جانتے آدھے ودھن جو علی آدھے جیم دے بغیر میں رجب ہاں، بھئی میں رب ہاں، اللہ جانے علی دے متھے کیویں لگ سے، انہوں کو رب من جے کو علی رب منے، ممبران تے بڑی تقریب کاری پی ہوندی ہے جی، جمعہ کوئی نہیں، عیدین کوئی نہیں،
تک مظلوم دی فکر تو ہٹایا پیا ویندے اپنا وظیفہ سنبھال انہاں لوگاں دی محفل اختیار کر جتھوں تک صحیح فکر حسین ملے مجلس بطول چائیں تے اگر دھی بیان دا حق کھاؤ کریں آیا بیٹھیں تو مجلس سنن دا فائدہ کوئی نہیں گی شادی تو پہلے بچی دے انگوٹھے لوا گھننا تے دھی کو حق نہ دیونا اللہ دیتے نی ترائے کنالا دو پتر دین ہک دھی دی بھی ہر کوئی نہیں بھی دین دا وہ دین دے جڑا غیرت مند ہون دے دھی جو ہوئی شادی حق پہلے لٹی بیٹھا ترائے چار اس دے بچے ہوئیں اس دا شوہر مر گئے انہوں انگوٹھے لوانا لپاپی مر گئے دھی جو گئی ہے پھر آمان دے بوے تھے جو آج ہی دی دیمارے میں کو کچھ گوشت دے وہا جو میں دوارے تو احسان لایا میرے بچے بکھن انہاں کے بھین سادے کولی کوئی نہیں من جی تو مرضی آکی گھن کریں کھا اے دسا جڑا اے قبر اچ پائے انگوٹھے لوا کے اندے نال جڑا شرطی سی جیڑے خون نال پوتر بنائی وہ خون نال دھی بنائی خیال کریں دھی بھین دا حق لٹ کے بطول دی مجلس جا کریں بطول دے حق کو رونا چور دو قسم دے ہوندن ایک آدن تھڑو منے دے نہیں چوری منے دے نہیں توجہ ایک آدن کیتی کھڑا تے دین دائی توجہ اگر جنہ بطول دا حق لٹے وہ منے دے نہیں جو بھی حق بندہ نہ تم سمجھے نہیں جو حق ہائی من کے تم نہ دے میں چاکھیں بطول میں تیرے آزادار میری بروز قیامت شفاعت کریں خیال کر سال بھر خرچ کر ایک ڈیٹ مقرر کر ان ڈیٹ تے اپنے مال دا حساب کر جڑی بچہ تھی بھی ان دا پنجوہ حق کے زہرا دی اولاد دا رزق حلال کھوا اپنی اولاد کو تے امام آن دے ان دعا منگ دے ہیں نا اللہم عجل ولی کل فرج بارواں آقا میں نے اللہ میرے امام دا ظہور فرما میں کوئی امام دی فوجی شامل فرما تھی انہیں امام دا ظہور یقیناً تھی انہیں انشاءاللہ امام دیسی پہی بنسوں تو امام ایک مومن کو جا کے آ میں تیرے گھر جلدہ کہ دیوری خوشی دا مقام ہو سی جو امام فرماوے میں تیرے در دولت جلدہ تے جائیں ملے آوے امام تیرے کولوں تے امام چا فرماوے میں کوئی ہی گلاس پانی دا پلا تے جائیں ملے توں وہ گلاس پانی دا گھن آمے تے امام تا علم امامت نال جان دے جو اندے چو میری ڈاڈی دا حق آدا ہے یا کوئی نہ تے اگر خون سے نہ نکلا ہویا تے امام پیسی پانی پیسی و تیرے سارے جیوان دا کیا فائدہ جو تیرے سارے دروازے تے آکے تیرا بارہوں آکا تساوال بنے تو جیوان دا کیڑا فائدہ اولاد زہرہ دا حق ادا کر نیوی رومن دنیا تے ہمیشہ جنیاں کوٹھیاں بنگلے جیدہ دا ہی نہیں پنجا ساٹھ سال دی مختصر جھیں زندگی مک ونجن دا جہان مٹ ونجن علی زندگی کوشش کر اپنے واجبات ادا کر تھوڑی جن تکلیف میں دنیا دے آوانے کتنا انسان پریشان تھی میں دے تے قبر جڑا تنہائی دا گھر رے واشتناک گھر رے جت چھناونا کوئی نہیں سوائے نیک عمل دے تے چودہ دی ولایت دے تے چودہ دی ولایت کامل تاں بن سی جو چودہ دے حکم دے مطابق سارا عمل ہویا علی شریف دا امام متقیان دا امام جویں تے کسا کو نالائک امام پسند نہیں میں علی کوئی بدماش غلام پسند نہیں علی کو ابو ذر جھے شیعہ دی لوڑے کمبر جھے شیعہ دی لوڑے مقداد جھے شیعہ دی لوڑے مالک اشتر جھے شیعہ دی لوڑے ولایت علی دا کیا مانے آج کل ولایت مختلف دن مانے تین دے آہی کے جملے جلسے نا جو علی دی ولایت کیا ہے ولایت دا مانے ہے کہ اے بدن میں دے ہی تے حکومت میں دے پیر علی دی علی دی بیعت کی تھی علی کو امام من نہیں وقت اپنی مرضی نہیں کر سکتا وقت تیری آنکھوں نہیں دیکھے جن تے تیرا مرشد علی چاہ دے
کانوا شے سنن جو کچھ علی چاندے علی والا تو گانے نہ سن علی قرآن تے عاشق ہی تو ہی قرآن سن این زبان القرآن پڑھ این تے کہیں مومن دی غیبت شکوا کہ چپنے دے کریں دے والا خیر کرے غیبت نہ کر ہاتھ نہیں اٹھیں جن تے علی چاندے قدم نہیں چلیں جن تے علی چاندے جیوے جیوے حکم علی ہوئے اے علی دی ولایت جنگ سفین دا ماحول ہے گرم او بھر دے تے جنگ شروع ہوندی لہندے تے ونج مکدی لیلۃ الحریر علی رات جنگ لہندے تے مکی نہیں صبح دی شروع ہوئی ہے ساری رات گھمسان دی جنگ مالک اشتر اپنے ہدف تے ونج پہنچے دشمن اسلام دے خیمہ دے تناب ہی کٹی نے تلوار بلند کیتی اس سیکنڈ نہ لگنا اڈاون وچ علی دی حق لئی ہے مالک جتھا ہے تلوار روک تلوار جلالی چھئی نیامی چپاتی اس نال لا دے مالک دیر نہ لگ سی سیکر نہ لگ سی ہمیشہ واسطے دشمن اسلام کل جان چھٹوے سی چلا دے تلوار اندی اکھ چ اکھ پاک ریا دے تلوار چلاونی اوہ عبادت سمجھ دا جیندے چ علی دی مرضی تے رضا شامل ہوئے علی تلوار ہے مالک تلوار چلیں دے تا علی دی مرضی نال نیام وچ پیندے تا علی دی مرضی دے نال اے ہے علی دی ولایت جت حکم دیون کم کرن دا اوہو کم کری جے جت روکن اتھے رکمن کوئی سو سال گزاری بیٹھے ہیں کوئی پنجاہ سال کوئی چالیس سال کہیں کو خواب کل زیادہ نظر آندہ ہووے پنجی سو سال دی زندگی حضرت نوح علیہ السلام دی تے جلے ملک الموت ہے کم دا مکان کوئی نہ جلے ملک الموت ہے نا تے پوچھے صلی اللہ دا نبی کیوں کم دا مکان نہیں اچھا بنایا عام جائیں جھونپنی فرمیدن ملک الموت شام تھین دیئے ہی خیال آندہ جے صبح نوح مکان پاچا وقت خیال آندہ نوح متا صبح تھی وے تے تو نہ ہوئے ہائے تیڑی انتظار اچھا ایڈی لمبی زندگی تے مولا گزاری کی میں ہنے فرمیندن جی میں ہیک مکان دے دو دروازے ہوں میں نا اے ہیک چو داخل تھے ونیو تے بائے چو گزرے ونیو بس ایمیں گزری ہے زندگی ملکت موت نے عرض کی تھی آخر زمان نبی دی امت حضری 65 سال دیا زندگیہ حسن بڑے لمبے ارادے تے پختہ بلڈگی جی انہا دنیا تے 1000 سال جی انہا ہووے اللہ دے نبی نے فرمایا اگر میری 65 سال دی زندگی ہون دی میں ہکے سجدے چھ گزار چھوڑا میں صدقے تھی ماں یو آیامن جنت حسین دی ماں دنیا تو رون دی ٹوری نے بتائی دیتے ہی کو سوال کرے نا 18 سال دی عمر چی دھیاں جوان ہونی ہیں یا ضعیف تھی نیا مرحبا کیدے کوئی دوکھ آیا ان حسین دی ماں تے 18 سال دی عمر دعا منگ دی اللہم اجل وفاتی سریعہ مالک زہرہ تھک پئیے اتنی زخمی آنے گھران دیا دیواراں نپ نپ کے ٹر دی گئی حسین دیوا اور میں صدقے تھی وہاں پڑھنے میں بھی بی بی دے دکھ ان لیکن اتنا سمجھ 75 دین دے دکھ کوئی ہک لحظے چھ ہک نیوارے چھ کوئی نیوی پڑھ سکدا جیڑا دین بھردہ نمی مصیبت نازل تھی دی آئی ہائے 18 سال دی عمر سر دیوال سفید شہدائے عوض مزاران دے قریب ان کریں روے ہا جو مسلمان تنگ آگئے محمد دھی کو آکھو یا دین کو روے جرات کو روے کوئی بلند آواز اچھ نہیں رون دی بطول بانی شریعت دھی ای آئی جائیں والے رون دی ای نا آئوں والے لوگاں دے دل گھٹی جڑ پہویں دے ہیں ایتے درختان دے رنگ بدلن پہویں دے رہن دے ہیں پتہ لگ دا لوگاں کو محمد دی بابے کو پہی رون دیئے ونیا بی بی علی نال ہو ویا حسن نال ہو ویا حسین نال ہو ویا دکھے دکھے وین کرے ہا صبت علیہ مصائب اللہ ونہا
صبت للیام سرنا لیا لیا بابا تیرے بعد زہراتے او دکھائیں جی پہاڑا تے آندے ریزہ ریزہ تھی ہوئیں دے دیہاں تے آمینا او راتی جو بدل ونینا بابا تے محمدی دھییاں بابا میں رول گئیاں این شہر علی نہیں جان دے جو میں تیری دھییاں آخری ٹائم میں اللہ دے نبی دا بطور باب دا سرگو دیش پاتی بیٹھی دروازے تے حق علی آلے نبی میں کوئی اجازت دیو میں اندے رہا ہونے بی بی آکے عبد خدا میں نے باب کو تکلیف ہے تو کون نہیں اندر آون اللہ تھوڑی دیر دے بعد آواز کوئی سختی ہے بی بی دے گرم آنسو لڑے باب دے چہرے تے گئے نبی دیا کھل گئی زہرہ کدا نہ روئے میرے جینے کہے روئے بابا تیرے جینے دروازے تے اچھیاں آوازوں سن دی پیاں رنہ اللہ دا نبی زہرہ آئے اللہ تیری شان بڑھئیے یہ آیا کھڑے جڑا آج تک کہے نبی دے دروازے تے نہیں رکھا اے میری دھی ملک الموت آیا کھڑے ان تیرے بابے کو ملنا ضرور ہے رنیے بی بی ملیے اجازت ملک الموت آیا اندر جنت کفور پیش کیتا ملک الموت نے سن دے چاند حصہ تقسیم کیتا اللہ دے نبی ایک حصہ اپنے واسطے ایک علی کو ایک زہرا کو دتو نے ایک حسن کو تے نال بیٹھا ہن کر بلا دا غریب او میں صدقے تھی ماں رو کیا دے ہیں نا کفور جنت دمے کنی بھی دیں دے رم اللہ لنبی آلے حسین کفور انہا کنی بھی دے جنہا نو غسول ملے جنہا کفن ملے جنہا دفن ملے او میرا سونا بچڑا دائیں ترہ دیاں دا تسا پسنا ہے او اللہ لارو قیامت اویلا بی بی دے چھوٹے بچڑے دے دو لاز پڑھنا سارا دین لاشاں چین لاریے جین دی لاؤج دے ویندا آدھا تینو چاہی ویندا کوئی میں نو چیسی مرا با اللہ تیری کوکل قبول فرماوے تیری جرتی نہیں جو میں پڑھا حسین دی شہد ایڈا غریب ہے حسین بھینی رج کے نہیں رنیا عزادارو جدا آدم لاؤکہ وے لائے جبریل آوکے پنجن پاک دے ناؤں رسائے جائے ویلے حسین دا ناؤں جبریل چیندہ آدم دی ڈھار نکلو اندی پوچھ دا آدم جبریل کونے جیلے توں حسین دا ناؤں چیندے میں دا دل آدھائے میں ڈھائی مار کے روان جبریل دے اللہ دے نبی زہرہ دے بچڑے جڑا ترہیڈیا دے تسا کربلا مرحبا کربلا او دی گرم ریتے سجدہ ریسی بھینا دیکھنا لیا جی مرحبا وزادہ رو قیامت دویلے بھراما دی موت مکا بچنا دی موت تھکا حسین عزادہ رو آئے آئی ویلے خیام دے دروازے دے آداؤ میری تسیاں بھینا میرا سلام ایک بہت بڑے عالم نے جملے انہاں کہتا ویر جب تو گن کرائیں دا محرم دک سب تو اوکھا ویلا علی دیاں دیاں دیوں ویلے آئے جلے حسین اگر میرا آخری سلام شی اکبر ٹرے عباس ای عباس ٹرے حسین موجود ایوڑا آخری سر ہے جیڑا موت ٹرے ویل روکے آدھی یہ نسا بینی کنوین حسین تیرے بعد سکنوین اولا دارو اللہ قائم بین بھرا دیو حالت نہ دکھاوے جیڑی آلیہ نے حسین دی غالت دیتی ہے آپ روح کٹے ہویا ہے اور جڑا زادار بیٹھے توجہ میرے کریں اور شیعہ آپ روح کٹے ہوئے آئین چہرے تے اکبر دخون ہوت کپے ہوئے آئین زخمہ چھ زخم لے
تیر اج تیر خانے قیامت ویلا جڑ صاحب لکھے جتنے زہری زخم این حسین کو انہاں کولو اندرونی زخم بہو ڈھیر آئل کہہ جا تے اکبر دی جوانی دا زخم ہے کہہ جا تے جان حبیب دے زخم آلے شیعہ و جڑا سارا کولو وڈا زخم آو زینب دی جان آدائی زینب میں لے ون لے تے دی چدر بس آخری لا پردہ قبلہ یار شوزہ جائے ویلے اندر آئے حسین بیل چادر وچھائیے غریب آدائی دینی بیساو بینا تیگ او زینب بیل میری پرانی پوشاک بی بی آدھے پرانی کیوں منگ دائیں میں کوئی غریب حسین جنت جتر جوڑے آئے آئے آگے ہوں جنت جتر علیب کفان مگاں غریب آدھے بیڑے کرائے دے لوگین میرے کسن دی دیرے کہیں میری عبال ہونی وہ میرے کسن دی دیرے کہیں کمار باندھ گین ون وہ کل تائے جائے بین میری لاش دے آوڑے میں تا تائے جائے بین جو آوے میرے بدن تے کوئی کپڑا تا ہو زیادہ روکیاں مدویلا بی بی ٹور پھئیے تب روکا تالا صندوق کھولیس شیعہ بھرا دی پرانی پشاک چیندی پھئیائی قبلہ یار شپڑ درانین فضا کے گل لگ گئیے آدھی زینب ارے اما فضا تے کو کیویں پتا ہے جو میرا حسین نہیں بچدا فضا دیئی لباس جڑا منگا ہے حسین ایک نی پتولے معظمہ سیندے پے ہیں روندے میں آگا میری زین کیوں روندے ہو اگر فضا جڑا میرا چھوٹا پتری ہو لباس منگے ہوئے لے سمجھے میری دھیاں اجڑ دی ہوئے لے میرے حسین نہیں ولنا